میری واری آؤندے آؤندے تک تے فیوز ہون دی نوبت آ گئی سی۔ جیہڑیاں گلاں ہے سن، اوہ وی نکل گئیاں۔ اج ایہہ کم کیتا گیا کہ دو مختلف چیزاں نوں رلا دتا گیا۔ پہلاں ظاہر ہے تجمل کلیم صاحب بارے ہو رہیا سی، اوہ کجھ گلاں یاد آ رہیاں سن، فیر چلو۔ اوہدے تے وی ہو سکدی۔ ہاں، اک گل عباد نے وی کہی، اقبال قیصر صاحب نے وی کہی کہ اوہناں دا پنجابی تحریک نال کوئی تعلق نہیں سی۔ یقیناً نہیں سی، ہے نا، شاعر سن۔ مسئلہ ایہہ وے کہ جس طرح نور جہاں دا گانا جی دا کوئی پنجابی تحریک نال تعلق نہیں سی، نصرت فتح علی خان دا وی کوئی تعلق نہیں سی پنجابی تحریک نال، کوئی سوچ ہی نہیں سکدے سی۔ پر اوہناں دی وجہ نال پنجابی جیہڑی ہے قائم دائم ہے، اوہناں پنجابی نوں فروغ دتا۔ نور جہاں دے گانے نہ ہوندے نا، تے پنجابی مر مک گئی ہوندی۔ پنجابی فلماں تحریک والے نال کوئی تعلق نہیں رکھدیاں، اوہدے باوجود پنجابی فلماں نے، ڈرامیاں نے، مکالمیاں نے، گانیاں نے، لوک گائکاں نے، ایہہ سارے پنجابی دے کارکن نہیں سن، اوہدے باوجود بالواسطہ پنجابی دا فائدہ ہویا۔ تجمل کلیم دا وی ایہو ہی مسئلہ سی کہ کارکن نہیں سن، اوہناں دی شاعری دی وجہ نال بہت سارے لوک پنجابی دے نیڑے آئے، پنجابی نال جڑے۔ دوسرا، جیہڑی علی انور صاحب بارے کہی تے اوہ میرے شاگرد نہیں۔ اوہ میرا خیال ہے جا چکے نیں، عباس صاحب گل سامنے کر دوویں چلے گئے۔ دوویں چلے گئے نیں۔ اچھا، ایہہ ہوئے کہ اقبال قیصر صاحب دس رہے سن کہ اوہناں دی شاعری، اقبال قیصر صاحب دا دعویٰ ہوندا سی کہ میری شاعری دا ترجمہ، اردو ترجمہ نہیں ہو سکدا۔ چن چن کے خوبصورت لفظ اوہ لیاؤندے سن تے شاعری کردے سن۔ میرا خیال ہے تجمل کلیم صاحب نے پوری رات لائی تے اوہناں دی شاعری سمجھن دی کوشش کیتی۔ اس توں بعد اقبال قیصر صاحب نے شاعری توں توبہ کر دتی۔ اگلی کتاب نہیں ہے۔ اوہناں نوں اندازہ ہو گیا کہ شاعری دے نال اک چکر ابلاغ دا وی ہوندا ہے۔ تیسری گل منیر نیازی دی کیتی گئی، اوہ اج کل بڑی پاپولر وائرل ہو رہی ہے، منیر نیازی نے ایہہ کہیا تے اوہ کہیا۔ یقیناً منیر نیازی نے ایہہ نہیں سی کہیا جس طرح دسیا جا رہیا، مبالغہ کیتا جا رہیا۔ منیر نیازی نے ایہہ کئی واری کہیا کہ پنجابی دا مزاج غزل والا نہیں ہے۔ ایہہ چیز 20، 30 سال، 40 سال پہلاں کلے اوہناں نے، کئیاں ہور وی آکھی۔ کئیاں ہور آکھیا، پنجابی دا مزاج نہیں سی ہے غزل والا نا۔ ایہہ تے آئے، کی غلام رسول عالم، کی ناں، سوری، گجرات والے پیر فضل گجراتی، اوہناں پنجابی چ غزل کہنی شروع کیتی تے ساری فارسی غزل اوہناں پنجابی دے وچ نچوڑ کڈھ کے پا دتا۔ نتیجہ ہے کہ فیر سلیم کاشف، رؤف شیخ، اک نویں نسل آئی۔ غزل اج پنجابی دی ساریاں توں پرچلت صنف ہے۔ جو مزاج نہیں سی ہے اک زمانے چ، اوہ گل ٹھیک ہے۔ تجمل کلیم صاحب نے شاید اس گل سن کے نہیں پنجابی والا، اوہ شاعر سن، کردے گئے۔ ایہہ جیہڑے مضمون پڑھیا گیا اکرام جلا ماچھواڑی صاحب دا، یقیناً بڑا خوبصورت مضمون ہے۔ ایہدی سب توں وڈی خوبی تے کہ مختصر ہے۔ سنن والیاں نے پورے دھیان نال سنیا، درمیان دے وچ کسے نوں اباسی نہیں آئی۔ میں ویکھ رہیا ساں کہ ہنے کوئی شروع ہوندا ہے، کوئی نہیں ہویا۔ ساریاں دھیان نال سنیا۔ جدید دور دا مضمون ہے، اج دے دور دا۔ ایہدے اس طرح مینوں ایہہ گل لگی کہ جیہڑی لپی ہے، تحریر ہے، ایہہ زبان دے دور دا سب توں خوبصورت دور ہے۔ لپی نہ ہوندی تاں لپی دے ذریعے، تحریر دے ذریعے ہر نسل اپنے تجربے اگے دیندی چلی گئی۔ شاید لپی ایجاد نہ ہوندی تے کمپیوٹر دا دور وی نہ آؤندا۔ ایہو جیہی کوئی گل ہے، مینوں کدی کدی لگدا ہے کہ بڑی خوبصورت ایہدے جیہڑی، جس چیز نے میرا خون ودھایا ہے، اوہ ایہہ کہ کمپیوٹر دے دور دے وچ، آئندہ دور جو چپ دی سطح تے جائے گا کمپیوٹر، تے پنجابی نوں فروغ ہووے گا۔ پنجابی مردی نہیں۔ چند سال پہلاں تک میرے ورگے ورکراں نوں، انتھک ورکراں نوں وی لگدا سی کہ مایوس کن صورتحال ہے۔ ساڈے اک دو عاشق صاحب ہوندے سن، شاعر سن، لکھاری سن، اوہ کہندے سن کہ قدرت دا مہاڑ جیہڑا نا پنجابی دے حق وچ ہے۔ ایہہ جیہڑا کمپیوٹر آیا نا، ایہہ پنجابی نوں فائدہ دے گا۔ تو یقیناً اوہنے فائدہ دتا۔ جدید ترین دور دے، ہاں۔ کمپیوٹر، فیر نیٹ جیہڑا ہے، ایہہ مینوں یاد آیا کہ جو ستندر سنگھ ہے، کینیڈا چ گائک ہے، اوہ پنجابی the worker نہیں ہے، پیسے لئی گاندا ہے۔ اوہدے گان دا ہے کہ جے اج دی نسل، جیہڑے نوجوان منڈے، ہاں، ستندر سرتاج، تے ایہناں دا پنجابی نوں فائدہ ہو رہیا، تے انشاءاللہ پنجابی ساڈی ساریاں دی پیاری زبان جیہڑی پنجابی ہے، جیہدے ماچھواڑی صاحب ورگے کارکن لگے میدان وچ آ رہے نیں، نوجوان نسل آ رہی ہے، تے پنجابی نوں خطرہ کوئی نہیں ہے۔ بڑی مہربانی۔ بھا جی، فیر کنکلوڈ کریے تے فیر چاہ پینی اسی۔ 9:30 وجے۔ میں سب توں پہلاں میں تھوڑا جیہا اگر وضاحت کرنا اک دو، جیہڑا ہاں، ہاں، ضروری ہے۔ بالکل۔ ہاں جی۔ اوہ اک تے جیہڑا، گروپ فوٹو وی بنانا ضروری ہے۔ مینوں فیل ہویا کہ ساریاں نوں ایہہ تاثر ملیا کہ جداں کوئی لڑائی ہے سپوکن لینگویج تے رٹن دی نا۔ ایسی کوئی نہیں، کر نہ لئیں ہن۔ میں ایسی کوئی گل نہیں کیتی۔ میں جیہڑا وا اوہ اس واسطے میں جیہڑی اوپن گل بات دے حق وچ سی کہ کھلی گل ہونی چاہیدی اے، اوہدے چ ذرا زیادہ گلاں کھل جاندیاں۔ اک خاص نیڈ سیگی جیہدے تحت رٹن لینگویج انوینٹ ہوئی اور اوہ نیڈ ختم ہو جائے گی۔ ایہہ مین مدعا وا، میرا پوائنٹ ایہہ آ کہ جدوں لوڑ ہی نہیں مینوں لکھنے دی، مطلب کمپیوٹر جیہڑا اے، میرے چپ ایتھے لگی ہوئی اے برین چ، ہے نا، تے میں جیہدے نال کمیونیکیٹ کرنا اوہدے چ کر لاں گا۔ میں اگر کوئی، فرض کرو اک شاعر اے، اوہنے شعر کہیا، سکون نال سوچ رہیا شعر، تے اوہنوں ایڈٹ وی اوہ سوچ کے ہی کر رہیا، ٹھیک اے، اوہنوں رائٹ ڈاؤن کرن دی ضرورت نہیں پینی۔ اوہ نیڈ جیہڑی رٹن لینگویج دی ختم ہو جانی۔ مطلب اگر ریکارڈز رکھنے آ، ریکارڈز وی جیہڑا وا اوہ اے آئی سسٹمز جیہڑے آ، اوہ ریکارڈ، مطلب گورنمنٹ دا اک آفس اے اور اوتھے جیہڑا وا پیپر آیا اے اور اوتھے جیہڑا وا پینسلاں آئیاں نیں، اوتھے سٹیشنری دا سامان آیا، اوہ اے آئی نے خود ہی اوہ جیہڑا وا باکسز آئے نیں، اوہ باکسز نوں اوہنے سکین کر کے، آلریڈی ہو رہیا، ایہہ گلاں تے آلریڈی ہو رہیاں۔ 50-100 سال بعد، مطلب میں امیجن کر رہیا اوہ دنیا جیہدے وچ کوئی نیڈ ہی نہیں ہے رٹن دی، ٹھیک اے؟ اوہدی وجہ توں اوہ سارا کم ہوئے گا، کریئیٹو کم جیہڑا ہو رہیا، کمپلیکسٹی بڑھے گی سوسائٹی دی، ٹھیک اے؟ اور پتہ نہیں انٹر پلانیٹری سپیشیز بن جان گے اور ایون ہومو سیپینز ایوالو ہون گے۔ تے جدوں اسیں ہزاراں سال دی گل کردے آں تے فیر اوہ بہت زیادہ ڈفرنٹ ورلڈ ہوئے گی۔ تے اوہ میرا خیال ہے کہ اوہ کنٹمپریری ورلڈ دے کانٹیکسٹ دے وچ ہی، لیکن میں ایہہ گل کر رہیا کہ جیہڑی اگلیاں کچھ نسلاں بعد جیہڑی ہوئے گی۔ اور ایہہ جیہڑا نصیر صاحب نے گل کیتی، اوہ مطلب ایہہ تے ہو رہیا نا کہ ایہہ گل مطلب ایہہ جسٹ سپیکولیشن نہیں گی، ایہہ آلریڈی ہو رہیا وا۔ ایس ٹائم جیہڑی ساریاں نوں بڑی ریس آ، اے آئی اے یا فیر نیکسٹ جیہڑی جنریشن کمپیوٹرز دی اے، جیہڑی کہ ایپل ورسز مائیکروسافٹ ورسز، اوہ گوگلز بنا رہے آ، کوئی سمارٹ واچز بنا رہیا تے کوئی نیورا لنک پر چپ بنا رہے آ۔ تو اوہ بیسیکلی کمپیوٹر جیہڑا ہے ڈیسک ٹاپ توں جیب چ آیا تے جیب توں بعد ساڈے جسم دا حصہ بن جائے گا۔ اور اسیں کمیونیکیٹ ایوری تھنگ جیہڑی آ، اسیں آلریڈی دیکھ رہے آں کہ بچے جیہڑے نیں موجودہ جنریشن دے، اوہ کر رہے نیں۔ پچھے کوئی کوئسچن ہے؟ سابق صدر، تہاڈی اجازت نال، میرا ایجوکیشن دے نال تعلق آ تے تسیں گل بالکل ٹھیک کر رہے ہو۔ آؤن والے 8-10 سال دے اندر ساڈا جیہڑا سکرپٹ آ، اوہ پیپر لیس ہو رہیا ہے۔ اگر ہاؤس دے وچ میں گل شیئر کراں کہ پچھلے سال فیڈرل بورڈ نے